بندے نے روزہ میری خاطر رکھے تیندا اجر بھی میں رب العالمین خود ہی عطا کرنے۔ حضرات ایسا عمل ہے، ایسا پیارا عمل ہے روزہ۔ اس روزہ نفلی روزہ رکھے رب العالمین دے پیارے حبیب نے فرمایا ایک بندہ نفلی روزہ رکھے، نفلی روزے دا اجر اے اللہ رب العالمین کو 70 سال دی مسافت تو جہنم تو دور کر گندے۔ نفلی روزے دا اجر، نفلی روزے دا اجر اے تے فرضی دا اجر اے۔ آمنہ دے در یتیم نے فرمایا صوم لی وانا عجزی بھی، روزہ میری خاطر رکھے تھی۔ اللہ فرمیندہ پہ حدیث قدسی فرمایا اللہ فرمیندے روزہ میری خاطر رکھے تھی تیندہ اجر بھی میں رب العالمین نے خود عطا کرنے۔ او ایمان والے ہو، رمضان اندہ پہ نہ مہمان اللہ دا، رمضان رب دا مہمان رمضان اندہ پہ تے اس رمضان دی قدر کرنی چاہیے۔ ماہ رمضان آیا رحمتاں دی جھول دا، بندیا تو سب کم چھڑ جو ہے فضول دا۔ لگ گئے منڈی لوگو کیسا سجیا بازارے، سونی سونی جنس نالے ڈھیر تے امبارے، لٹ لو پیاریو سودا انمول دا، ماہ رمضان آیا رحمتاں دی جھول دا۔ ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ اے، 10 مومنا گھاٹا تنو کدائے۔ نیکیاں کرتے تے کام روزہ رکھتے تے کام کری نہ فضول دا، ماہ رمضان آیا رحمتاں دی جھول دا۔ روزہ ایک ایسا عمل ہے، روزہ ایسا عمل ہے رب العالمین دی قرب دا ذریعہ روزہ، رب العالمین دی رضا دا ذریعہ روزہ، رب دی رحمت دا ذریعہ روزہ، جنت دی ضمانت دا ذریعہ روزہ۔ روزہ ایک ایسا عمل ہے جن دا اجر رب العالمین